اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. ہر بشر نو جنت دا ہے لالچ تے کوئی چپ تے کوئی اظہار کردا. کوئی منبر رسول تے بہ کے راضی اپنا پروردگار کردا. کوئی ولی دی بیعت قبول کر کے راہ عاقبت بھی ہموار کردا. جنت اس نو ملے گی یار ساقی جڑا ماپیاں نال ڈڈھو پیار کردا. حمد و صلاۃ دے بعد محترم حضرات جی تو معلوم ہے کہ سال ثواب دی محفل اساں سارے مسلمان دعا واسطے کٹھے ہاں. اللہ دی بارگاہ چ دعا منگنا ہے کہ یا اللہ دی تصاوب دی والدہ مرحومہ دی بخشش فرما. اگر تے اپنے کرم دے نال کو بخش دیتے تا مزید ان دے درجات کو بلند فرما. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں قرآن پاک دی جڑی آیت کریمہ پڑھی ہے کیونکہ سپیکر دی جڑی وہ سب سمجھ نہیں آندی کہ بہتر سپیکر تو پہلے ہی میں تھوڑا وہ سمجھ آ سکتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں جتنی محافل ہوں جنہ جتنی اصال ثواب دی سب تو جڑی وڈی محفل ہوں دی اصال ثواب دی او نصیحت ہے اندر تک کوئی عمل کرے. اساں بے سارے لوازمات پورے کرنے ہیں یعنی دے گا ہی پورا پکاونا جڑا آیا برادری دا آیا جی او کو بھی لازمی دیونا لیکن جڑی چیز نصیحت واسطے ضروری ہے ان چیز کو سب بالکل ہی ہلکا سا گزارا کر کے مسجد اللہ چاہ دیتا. حالانکہ 1500 دی گال جتنے بندہ لکھاں روپے خرچے کریں دے ہزاروں روپے 30-40 ہزار تک کم سے کم 50,000 تو 1500-2000 تو سب بالکل ایسا کترا ہوئے. حالانکہ نصیحت کرن واسطے تو پتہ ہے حضور صلی اللہ علیہ وسلم جلے کوئی اہم گال کرنا نصیحت کیونکہ اصل چیز دیکھو نا یہ اہم چیز کیڑی ہے نصیحت دعا یہ اہم چیز ہے. بقایا کھاونا پیونا جڑا ہے او نہ ہی کرامن تاسا مسلمان سارے دعا منگسو تو رب تعالی انسان دے ہتھاں کو دے دے کہ کس دل دے نال کس خلوص دے نال دعا منگدا پے. اور اہم جڑا شادی دے معاملات اہم چیز کیڑی ہے نکاح. اہم معاملہ نکاح ہے. اساں کو اہم معاملے کو پیچھے سٹی کھنے ولیمہ ہوے باویں قرضہ چاونے ایسا کرنے ایویں ہی خیرات دی محافل باویں قرضہ چاونے کرنے بھئی اے بھی رلاؤ چاہتے اے بھی کھواؤ چاہ. گل سنو نبی پاک دے غلاموں اصل چیز ہے دعا. تے دعا تو پہلے عبادت اصل عبادت اس صورت کریں دے پہیں کہ اللہ دے محبوب دا ذکر کریں دے پہیں. اگرچہ بھی اچھی عبادت ہے لیکن جتنا انہوں اہتمام کیا تو ساون 15-20 منٹ پہلے آدھا گھنٹہ پہلے نیت نہ لاگے چلو ویسوں کہ اللہ دا ذکر سن کے نسوں تو بندے کو وہ چیز سمجھ ہی نہ آوے تو والوں دا کوئی فائدہ نہیں ہوگا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدہ ہی خطبہ دے میں نا جدہ ہی کوئی اہم گال ہوئے نا نصیحت ہو گیا تو اے نہیں زمین دے اللہ دے نبی اگر زمین تے بھی کھڑے ہوئے نا تو دوچے کہ نوال بھی اچھے نظر آنے لیکن وال بھی میرے نبی منبر اچھے میں نے کہ دین دی گل کو پہنچاون واسطے اہمیت دینے ہیں کہ اللہ دے دین دی جلے گل پہنچائی ونجے نا او بندہ میں جھکا تھی کہ گل نہ کرے بلکہ اچھا ہو کے گل کرے پتہ لگے کہ اللہ دا دین کتنا اعلیٰ ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں قرآن پاک بھی جڑی آیت کریمہ پڑھی ہے اللہ تعالیٰ نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. تیرے رب نے فیصلہ فرما دیا اللہ تعبدو یہ کہ تسا کہیں دی عبادت بھی نہ کرو الا ایاہ مگر صرف اللہ دی ذات دی یعنی عبادت اللہ دی ذات دی کرو
عبادت کسی اور دی نہیں، خواہ او نبی ہے، خواہ ولی ہے، خواہ ماں باپ ہے، خواہ دوست رشتہ دار ہے، کسی بھی عبادت نہیں کرنی، فرمایا عبادت صرف اللہ وحدہ لا شریک دی ہے۔ اور اس کے بعد کیا؟ وَبِالْوَالِدَيْنِ احسانا، سبحان اللہ، میں والدین دے نال بھلائی کرو، احسان کرو، انہیں دے نال اچھا کرو، خلوص نال انہیں نال پیش آؤ، نیکی کرو والدین دے نال۔ تو فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، عبادت تو بعد اللہ پاک نے کیا فرمایا؟ والدین دے نال بھلا کرو۔ بندہ مسجد کھڑا ہوئے، نماز دا زور ہوئے، عبادت دا زور ہوئے، والدین یہ بندے دے ناراض ہوئے، بھامے بیت اللہ دا طواف بھی کھڑا کرے دا ہوئے، اللہ پاک کو بھی قبول نہیں کرے دا۔ بھامے او حج بیت اللہ بھی کرے دا بدا، بھامے حج تے کیا بدا ہوئے، بھامے روضہ رسول دے اتے کھڑا ہوئے، والدین اگر ناراض ہیں تو اس بندے نے کوئی فائدہ نہیں ہوتا۔ اتنا ضرور ہے اگر اٹھا کرے دا کرے، آمان علی وقت جتھو والا ہے ماں پیو دے قدم چا پکڑے نس، ماں پیو راضی تھی گئے، جیڑی عبادت دے کھاتے کی لکھی کوئی نہیں۔ اللہ فرمیندے میرے فرشتے ہو، اندہ اممہ ابا راضی تھی گئے، میں بھی راضی تھی گیا، جتنا پچھے عبادتہ کر چکے سارے انہوں قبول فرما۔ سبحان اللہ، یہ والدین دے نال بھلا کرنا نبی پاک دے غلاموں اے عبادت دی قبولیت دی نشانی ہے۔ بندہ مسجدہ ونیے عبادتاں کرے لیکن والدین ناراض ہونے کوئی فائدہ کہنا۔ ایمیں جی آج دے نظام دے اندر ماں پیو دی زندگی میں جو بندہ ماں پیو نو کپڑے نہیں گنا دیندہ، ماں پیو نو روٹی عزت دی نہیں دیندہ، ماں پیو دے نال بھلا نہیں کرندہ، بعد جو خیراتاں تے پتہ نہیں کیا زکاتاں تے بعد جو کتنے اہتمام کرندے۔ یقین کرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلاموں باہمیں جتنے وجہ اہتمام کرندہ ودا ہوئے، اگر ماں پیو ناراض ہے فرمایا ہوں دے کوئی اہتمام قبول کرنے نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں یہ بھی بزرگاں لکھا کہ اگر کسی بندے دے والدین ناراض ہوئے تو ناراضگی دی حالت کے ٹور گئے انہیں کیا کرنا چاہیے؟ اگر وہ راضی ہوئے فرمایا ہوں دے واسطے دعائے مغفرت کرے، اللہ دی بارگاہ دی بخشش منگدا رہے، یا اللہ میرے والدین میرے تے ناراض چلے گئے، تو کرم چا کر انہاں تے راضی تھی اور انہاں دی بخشش کر دے۔ فرمایا جڑا بچہ دعا منگ دے، جڑا والدین نو فائدہ ہوندے، اوے والدین رب دی بارگاہ عرض کرن مولا جے جاویں آئی دنیا تے بھلا تے ناسی کیتا، مرن تو بعد تے چلو دعاواں منگدا رہ جویں میں کو بخشش دا بھی بخشش۔ سبحان اللہ۔ اس واسطے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلاموں عبادت دی قبولیت دی شرط ہے کہ والدین راضی ہوں۔ آگے کیا فرمایا؟ اللہ تعالیٰ نے فرمایا اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُلْ لَهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے فرمایا جدا او بڑھے ہو منجن، جدا بڑھاپے تے پہنچ منجن، بڑھاپے دا وقت آمنیے احدہما فرمایا انہاں دعائیں وچ ایک بڑھا ہو منجے، ایک کمزور ہو منجے یا طاقتور ہوئے، فرمایا صرف ایک یا دوجہ فرمایا او کلاہما دعائیں بڑھے ہو منجن فلا تقل لہما فرمایا اف نہ آکھو۔ سبحان اللہ۔ ایسا لفظ نہ بولو جیڑا لفظ فرمایا انہوں پسند نہ ہو، وہ لفظ بھی نہ بولو، ایسی آہا بھی نہ کرو، بلکہ بزرگ لکھ دن اف دا معنی فرمایا کہ جیویں کوئی چیز دی بو اٹھنا، کوئی چیز بدبودار پئی ہو نا اس کی بو اٹھنا کہ بندے کو تکلیف ہوندی ہے، فرمایا ایسا لفظ ہی نہ استعمال کر کہ تیرے والد کو دلی تکلیف ہو، ایسا بھی استعمال نہ کر۔ آگے فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا۔ سبحان اللہ۔ سپیکر تے نہ ونجو، اللہ دے رسول دے محبوب اللہ دے ذکر تے ونجو ہیں، اللہ دا ذکر ہوندا پہ میرے نبی دے غلاموں فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا۔ سبحان اللہ۔ فرمایا وَقُلْ لَهُمَا آپنا واسطے قَوْلًا كَرِيمًا، سخاوت علی گل کری، مطلب کیا ہے میرے نبی دے غلاموں جداں گل کرنی ہے ماں پیو دے سامنے کریم بن ون۔ سبحان اللہ۔ کریم کو عدل جڑا سخی ہوویں، رب بھی کریم ہے تے بندہ بھی کریم ہے،
تے بندے دے بعد او بندہ جڑا والدین دے سامنے عزت دی گفتگو کرے رب کو بھی کریم آدے سبحان اللہ فرمایا کہ قولن کریما گل کر تے کریم بن کے سخی بن کے گل کر فرمایا کریم اللہ دی ذات ہے فرمایا او کریم ہے جڑا خود نہیں کھاندا فرمایا ساریاں نو کھویندا ہے کوئی اوندا دشمن ہوے کوئی اوندا منن والا ہوے کوئی اوندا نہ منن والا ہوے فرق نہیں کریندا سب نو رزق دیندا ہے سبحان اللہ اے فرمایا کریم ہے دوجا کریم فرمایا دوجا کریم ہے بندہ بندہ کریم ہے میرے نبی دے غلامو یہ قرآن دے کوئی نہیں کرنی قرآن دے بندہ او کریم ہے میرے نبی دے غلامو فرما قل لہما قولا کریما بندہ او کریم ہے نبی دے غلامو جڑا بندہ خود بھی کھاوے تے غریب دا خیال بھی رکھدا ہوے سبحان اللہ کو سکیاتن ہیں اے کریم ہے جڑا خود بھی کھاوے تے غریب تک بھی پہنچاوے اے نہیں جی ہن قربانی ہوئی ہے تے بس جتھوں پلیٹ آئی تے اٹھائی گئی غریب دے دے رہ گئے ہیں اے قربانیاں کیتی بیٹھن جنہاں دے کناں دے فریج بھرے پنے کے پیچھے فریج کونن بنوے دے ہن دوجی تیجی دیوار فریج دا زور ہے بنوا مندا کیونکہ مدی بندہ سامبھی پر غریب دا گھر دا کوئی حق نہیں ہیں غریباں دا کوئی حق نہیں اتائی خیراتاں ساری قوم خیراتاں کریں دی ناراض نہ تھیوائے ساری قوم خیراتاں کریں دی ہے تو پوری برادری ہر بندہ چاہیے بندہ ہوتی جیڑا کھاون پنا ہوندے ڈگی جی گڈی مال رکھ دے سن جے کوئی غریب اگر ایک پلیٹ منگسی تے لوگوں نوں بڑی تکلیف ہون پے ویسے یہ تو چیز دا فیشن ہے نبی پاک دے غلام ہو یہ تو فیشن ہے کہ غریب اگر کچھا پا کے روڈ تے ویندا پیو بتا دے شرم نہیں آندی کپڑے پائی ودے اس طرح دے جے امیر آدمی باویں منہ ہی نہ دھوے سویرے سویرے دکاناں تے کچھے پا کے انڈے کھڑا گندا ہوے لوگ کہندے اے تو فیشن آیا ودے میں کہ امیر دا فیشن ہے غریب واسطے بے ادبی ہے یہ کوئی اسلام آد امیر دا فیشن غریب واسطے بے ادبی ہاں امام صاحب روٹی چاہ کے بندہ پیا ہوئے چنگا نہیں امام کو روٹی پچاونی چاہیے لیکن اگر امام روٹی چاہ کے بندہ پیا ہوئے ہاں جی ٹھیک ہر ویلے روٹی اگڑے اندر آوندے لیکن جناب ان شاپر بھری وندے ہون تو ناجائز کوئی نہیں امام واسطے غلط ہے یہ ساری قوم ہے رسول اللہ دے غلام بقایا سارے چاہیے بندے ہون میں ایک بار اللہ جاندا ہے پچھلے کے بار ایک دعوت جامی ایک ایسا بندہ کروڑا روپے اس بندے دا فارم ہے کروڑا روپے دے ایک رو فارم نہیں کروڑا روپے دے کئی فارم ہیں جلے سا خیرات تے اٹھیاں تے میں ڈٹھا تو مائی جڑی دی گھر والی اتنا بڑا چاول دا شاپر بھر کے گھر چاہیے میں کہ کیوں ایندے واسطے جائز ہے سارے غریباں واسطے جڑے غریب دروازے تے بیٹھن انہاں واسطے جائز کہیں کیونکہ اے امیر لوگ ہیں نبی پاک دے غلاموں ساری قوم کو اکٹھا کرو یاد رکھا ہے تیرے میرے نبی نے فرمایا ہے جے کل جنت چ ونجنا نے تے سب تو پہلے غریباں دی صفاں ہونیاں نے سبحان اللہ سب تو پہلے جنت چ غریب ونجنے نے میرے نبی دے غلام بھاویں امیر ہون بھاویں غریب ہون اللہ جاندا جڑے علاقے تقریر کیتی ہے سب تو بڑا غریباں دا حمایتی ہے کیونکہ میرا نبی بھی حمایتی ہے سبحان اللہ میرا نبی بھی حمایتی ہے لیکن امیر بھی اگر عزت والا ہوئے چنگا ہوئے کوئی بڑی شان دا مالک ہے کوئی بڑی شان دا مالک ہے میرے نبی دے صحابہ نے آدن یا رسول اللہ امیر لوگ صدقہ کریں غریبانو دین یا رسول اللہ مہربانی فرماوا کوئی ایجو عمل عطا فرماوا کہ اسی بھی غریبان دے درجے غریب لوگ امیران دے درجے کو پہنچ جاؤں میرے نبی نے فرمایا تو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر دی تسبیح پڑھی کرو تے اللہ تھانو غریبان تو زیادہ ثواب امیران تو زیادہ ثواب عطا فرماوے گا صحابہ نبی پاک دے غلاموں تسبیح شروع کیتی ہے امیر صحابہ نو پتہ لگائے او امیر صحابہ عثمان غنی جیسے جوان جڑے ساو اٹھ رب دے نا تے دیون والے سبحان اللہ او حضرت علی جیسے جوان جڑے خود کھانا نہ کھاون تے غریباں نو دے دیون سبحان اللہ او ابو بکر صدیق جیسے جوان جڑے نبی دے غلاموں گھر کچھ نہ چھوڑن ہجرت دے موقع تے سارا میرے نبی نال لے آون سبحان اللہ میں اس نبی دے غلام عمر دی گل کریندا پیاں جڑا ادھا مال سارا گھر دا نہیں ادھا چاہ کے نبی دی خدمت وچ پیش کرے والا کہ سونیا جان بھی تواڈے واسطے نبی دے غلاموں او اتنے امیر صحابہ شان والے صحابہ انہاں نوں پتہ لگا ہے کہ نبی نے فرمایا اے ذکر کیتا کرو رب تانوں اتنی فضیلت عطا فرماوے گا ہن صحابہ نے امیراں نے ذکر شروع کیتا صحابہ نے نبی پاک دے غلاموں جدوں اے ذکر کیتا ہے ول صحابہ غریباں نے سونیا امیراں نوں بھی پتہ لگ گئے او بھی ایہو ذکر کرین دے پین جڑا اساں کریں
کریندے آسے میرے نبی نے فرمایا وال رب جنو فضیلت عطا فرماوے سبحان اللہ رب فضیلت دیتی ہے امیری دے نال ہن امیری ہن اللہ دیتا ہے وال غریباں کو دے بھی ہن تسبیح پڑھدن نماز پڑھدن قرآن پڑھدن فرمایا وہ وال شان دے مالک ہیں نبی پاک دے غلاموں امیر سارا دشمن نہیں ہوندا لیکن میں اون امیر کو فرعون آدا میں اون امیر کو فرعون آدا جس کو نہ غریب دا خیال ہوئے نہ ہمسائے دا خیال ہوئے نہ مسجد دا خیال ہوئے نہ ممبر دا خیال ہوئے نہ امام دا خیال ہوئے نہ متقی دا خیال ہوئے نہ مولوی دا خیال ہوئے نہ قرآن دی عزت دا پتہ ہوئے نہ قرآن دی عظمت دا پتہ ہوئے نہ کسی بیٹی دا حیا ہوئے نہ کسی بیٹے دی عزت دا پتہ ہوئے نہ جانوراں دا حیا ہوئے نہ جانوراں دی عزت تے عظمت دا پتہ ہوئے رسول اللہ دے غلاماں اس امیر نو فرعون آدا تے او امیر جڑا رب دے نام تے بھی دیندا ہوئے جان دا نذرانہ بھی پیش کریندا ہوئے غریب آوے تو انہاں نو اپنی جگہ چھوڑ کے عطا فرماوے اس غریب نو میرا نبی فضیلت عطا فرماوے میں کیویں کم کر سکتا سبحان اللہ میں اس امیر نو تے میرا نبی فضیلت عطا فرما سکتا کہ میں انہوں کیویں کم کر سکتا اس واسطے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلاموں فرمایا او سخی اللہ کو ڈاڈھا پسند ہے جڑا خود بھی کھاوے تے غریباں تک بھی پہنچا لے او سخی ڈاڈھا پسند ہے رب تعالیٰ کو اگے کیا فرمایا صرف اے نہیں ہن اے تری دوجا بندہ بل تری جائے بیٹا بیٹا بیٹی کوئی بھی ہوئے انہاں دا والد یا والدہ بڈھے ہوئے فرمایا انہاں نال گل کریں کریم بن کے کیویں کریم فرمایا ایک بندہ سویرے منگن آئے دے دے شام منگن آئے دے دے کل منگن آئے دے دے اج منگن آئے دے دے جس وقت منگن آوے عطا کر دے کیوں فرمایا کہ سخی دے دروازے تے آیا کھڑے ایویں ہی اللہ پاک نے فرمایا اولاد نو فرمایا اولاد نو اللہ نے فرمایا تو کریم بن ایک گل نو ابا لاکھ دفعہ پوچھے تا تو جواب دے سبحان اللہ ایک دفعہ ابا پوچھے بیٹا اے کم کیتا ہی ول بڑھاپا آ گیا ہے ول مت شام دا ٹائم مومن میرے نبی دے غلام ول بندہ رسول اللہ دے غلام شام دا ٹائم ول اوبا گل پوچھے ول رات دا ٹائم نیند رکھڑے تا ول اوبا گل پوچھے فرمایا تو سخی بن ونی کوتاہی نہ کریں سخاوت نال گل کریں جویں سخی دے دروازے تے بار بار منگن والا خالی نہیں ویندا اے تیرا اما ابا بار بار سوال کرن دے نال تیرا حق نہیں بندا کہ اما ابے نو خالی مونے بلکہ تو بار بار ایک گل دا جواب دیندا ون رب تینوں اس ہر گل دا ثواب عطا فرماوے گا سبحان اللہ رسول اللہ دے غلاموں آدھے پر کھوڑا دیاں اگلے ہو منجھے اتنا کے بعد اتنا فائدہ اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں یاد رکھائے جتنے دفعہ بندہ کوئی جواب دے جتنے دفعہ بندہ کوئی جواب والد پوچھے بندہ بندہ اینا کہ سویرے تڑے شنی شام تڑے شنی اولاد دے حق نہیں بندہ میں اب دے دل دکھاوے جتنے دفعہ پوچھدا بنیے فرمایا انہوں جواب دینا اس واسطے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلاموں والے ایک دفعہ پوچھن نال اللہ اتنا عطا فرمائے میں کہ ایک دفعہ دیکھن نال اللہ حج دا ثواب عطا فرمائے حدیث چاندے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے ما من والدن فرمایا کوئی بچہ بھی فرمایا کوئی بچہ بھی ہوئے والدن بارن بچہ نیک ہوئے بچہ نیک ہوئے جدو لہو والدن صالح ایسی اولاد موجود ہوئے جڑی دعا منگے تے صالح اولاد ہوئے کھڑی کبوتر بازا کرے دی ہوئے کھڑے چوری کرے نہ ہوئے چوری کر کے کبوتر بازیاں کر کے نماز روزے تو دور ہو کے آنکھ نما ابے دی بخشش فرما اے گل نہیں فرمایا سجدے کے سر رکھی پیا ہوئے والدن صالح صالح اولاد ہوئے سجدے وچ سر ہوئے سجدے تو اٹھن دی دیر اتحیات پڑھے ہاتھ چاوے نہ چاوے ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب بندہ مومن بہے کے رب دی بارگاہ وچ دعا منگدا ہے رب فرمیندے اولاد صالح ہے دعا منگیے میں دعا دا نتیجہ عطا فرمائے جو منگے تو میں عطا فرمائے سبحان اللہ لہذا اولاد صالح ہوئے والدین صالح اولاد صالح ہوئے نیک اولاد ہوئے اولاد صالح نیک اولاد دعا بیٹھی مگدی ہوئے رسول اللہ دے غلاموں اولاد صالح کدا بن دیئے اولاد صالح کدا بن دیئے جدا انہاں نو فکر آخرت دیتا ویسی صالح کیا ہے ایسا فکر دنیا دے دے ہیں اترا میں مردہ پیاں میرا وہ بینک کی پیسہ پہ ہوئی چاہیے لاکھ کی نہیں اے زمین دے فلانے مرلے بھی تے دن
اے فلانے پاسو بھرا کو دیمی، فلانے پاسو چاچا کو نہ دیمی، فلانے پاسو یہ کری چا، اے فکر دنیا پڑھائی ہے۔ اسلام فکر دنیا پڑھا مردہ نہ نہیں، اسلام فکر آخرت دا نہ ہے۔ یہ مردہ پیا ہمیں مرن والے وقت چاہتے پترا میں ویندا پیا آخری وقت ہے جڑا میں مر ونیا کفن بھی سونا چاہے بھی عزت والا دفناوی بھی سونا میں جڑا دوست احباب آ ونن پیش بھی عزت نہ لاویں میرا پترا جڑا تو والا میں واپس تے گھراں وچ نہ بیٹھا رہویں نماز پڑھی میرے واسطے دعائے مغفرت کریں کل سویرے اٹھے جڑا جمعے دا دہاڑا آوے کدی میری قبر والے پاسے بھی ٹر رہویں جو مدینے والے نے فرمایا ہے جیڑا میری قبر تے فرمایا جیڑا بندہ اپنے والدین دی قبر تے ون کے دعا منگ دے جمعے والے دہاڑ اللہ پاک ان دے سارے گناہ معلوم معاف فرما خاطر رسول اللہ دے غلاموں اولاد نیک ہوے والد صالح یدعو لہ والد صالح ایسی اولاد جڑی نیک ہوے تے ایتھے ہی حدیث جو فرمایا ما من والد بال بچہ کیڑا ہوئے فرمایا نیک ہوئے نیک بچہ ہوئے وہ کیا کرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان میرے نبی نے فرمایا بچہ نیک ہوئے تے نیک بچہ کیا کرے جدا اپنے والد ینظر الی والدیہ فرمایا اپنے والدین نو فرمایا نظرات رحمت نظر رحمت نال دیکھے سبحان اللہ شفقت دی نظر نال محبت دی نظر نال رحمت دی نظر نال نرمو کے محبت دی نظر نال والدین نو دیکھے فرمایا میرے نبی نے کیا ہوندا الا کتب اللہ کل نظرت اللہ پاک ہر نظر دے بدلے حجت مبرورہ ایک حج مقبول دا ثواب عطا فرما دیندا ہے سبحان اللہ ہر نظر دے بدلے حج مبرور دا ثواب عطا فرماوے گا صحابہ نے پوچھیا یا رسول اللہ ایک گل تے سوچا اے تا بندہ جڑا ایک دفعہ دیکھے اگر کوئی بندہ من یوم کل یوم ہر دیوار میتا نظرت 100 مرت 100 مرتبہ اگر دیکھے تو کیا میرے نبی نے فرمایا اگر 100 مرتبہ دیکھے تو نعم اللہ 100 حج دا ثواب عطا فرماوے گا اللہ اکبر و اطیب اللہ پاک بھی ہے وہ وڈا بھی ہے فرمایا تو ایک دفعہ دیکھنا ثواب مل دے اگر 100 دفعہ دیکھے ترب حج دا ثواب عطا فرمائیں دے 100 دفعہ اور یاد رکھی اگر ایک دفعہ دیکھن نال 100 دفعہ دیکھن نال حج دا ثواب 100 دفعہ مل سکدے ایک گال نو اے پوچھ دے تو 100 دفعہ اگر جواب دینا ترب 100 دفعہ ثواب عطا فرما سکدے میں کریم بن کے گال کر اس واسطے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلاموں فرمایا میرے نبی نے اولاد ہوئے نیک والوں دے واسطے دعا مانگی تے ول ایک حدیث چاندے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے آپ نے فرمایا من اصبح فرمایا جیڑا بندہ صبح کرے تے مطیعا للہ اللہ دی فرما برداری کرے یعنی فجر دی نماز ادا کرے اللہ دی فرما برداری کرے نماز پڑھے اے نہیں سا نماز نہیں پڑھنی بس اٹھے جلدی جلدی تے بھاج پیا نماز اسا مومن ہر مسلمان تے فرض ہے رسول اللہ دے غلاموں سویرے سویرے تک جانور بھی چڑیاں بھی دیکھو پرندے بھی اللہ دا ذکر کریں دے پیرانوں چڑیاں بھی بلندی پئی ہے ایک انسان ہے جڑا ستا اتنا غفلت اے مسجد آباد کون کرے اے مسجد آباد کو اللہ دا ذکر کون کرے اسا تا او مومن ہیں جڑے آج جہاد تو ڈردے پئے غزہ دے مسلماناں نو مجاہداں نو سلام کہ جڑے اس حالت دے اندر اسا گوشت کھاندے رہ گئے ہر چیز کو مہیا ہے مسلمان اپنے بچیاں دی لاشاں چاہ کے لیکن ایشو کو جا دیکھنا یا اللہ لوگ جانوراں دی قربانی دے جاناں دی قربانی دے دیکھنا ہے وہ اجا راضی نہیں تھے اسا وال بھی راضی ہیں سبحان اللہ اسا وال بھی راضی ہیں ایک کہنے کیسا مطلب ہے میں کھڑے اسا وال بھی راضی ہیں رسول اللہ دے غلاموں اس قوم نو سلام ہوئے جیڑی اللہ دی رضا دی خاطر لڑدی پئی ساکو اللہ دی رضا دی خاطر سجدے دا ٹائم نہیں ملدا ساکو اللہ دی رضا دی خاطر متھا ٹیکن دا ٹائم نہیں ملدا سوال سمجھدے مومن اسا مومن ہے نبی پاک دا پیو ماں مویا پیا ہوئے تو بندہ نماز نہ پڑھے بھرام مویا پیا بندہ نماز نہ پڑھے نہیں اے مویا پین اللہ تعالیٰ فرمائے جڑا تکلیف وچ مسلمان مومن بندہ تکلیف ہوئے بھاویں خوشی ہوئے ہر حال وچ رب دا شکر ادا کر کے رب دے فرائض وچ کوتاہی نہیں کریندا بندگی وچ کوتاہی نہیں کریندا اس بندے نے جو میرے تو منگے مینوں عطا فرما دی سبحان اللہ بات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں اسا سوچو اسا بالکل بے ضمیر اور مردہ ہو چکے ہیں مساجد ساری ویران پئی ہیں نمازاں دے سا قریب نہیں ویندے ہاں ساکے ٹائم کا نہیں کتنے گھنٹے تھی کہ بیٹھے چپ کر کے سارے بیٹھے رہے کتنا ٹائم تھی کہ بیٹھے سارے
کتھائی ونجو تھا کو اگر میں تا چھاڑی تا قوم اس سے ایک گٹو ملی اٹے دا 1 کلو گھیو دے پیچھے ساری دیوار سویرے تو لے کے لائن تے لگا کھنا میں کہتا کوئی 1 کلو گھیو ہی نام مراد دی تے گندی شکل والے تے جیڑا وہ عظیم ہے جیڑی شکل بھی عظیم ہے جیڑی صورت بھی عظیم ہے وہ شکل و صورت تو پاک ضرور ہے لیکن اسا بیان نہیں کر سکتے ان دی شکل و صورت تو پاک ضرور ہے مصور ہی ہے لیکن نبی پاک دا غلام اتنی شان والا میرا اللہ کہ روزانہ تے تو روٹی دیندا ہے بھاویں تو روزانہ نماز نہیں پڑھدا سجدہ نہیں کرندا وال بھی تک عطا فرمائے سبحان اللہ دروازے تمن جھکنا کدی یہ متھا اٹھے تے رکھ حضرت ابراہیم علیہ السلام نے قربانی دیتی ہے میں کہ حضرت ابراہیم علیہ السلام نے قربانی بھی دیتی ہے قرآن پاک کیا فلما اسلم وتلہ للجبین دعائیں بات کو تسلیم کر گدا وتلہ للجبین متھے دے بل لٹا دیتا متھے دے بل پتر کو لٹا کے رب رضا دی خاطر چھری چلندا پے وہ پتر دا پے ابا مہربانی کر ایک گل کفن دے کپڑے تے کوئی نہیں تھا دفناونا جو ہے یہ میرا چولا لہا کے متا خون لگ ونے یہ چولا لہا کے بعد میں کوئی دے کفن دے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے پوتر دا ہتھاں نال چولا لہایا کیونکہ رب دی رضا ہے کہ رب راضی تھی کس صورت تے جڑا ہوں اللہ تعالی دی رضا کیتی اس نے تے رب تعالی نے کیا فرمایا اللہ فرمایا سلام علی ابراہیم سبحان اللہ کذالک نجزی المحسنین سبحان اللہ انه من عبادنا المؤمنین سبحان اللہ فرمایا سلام ابراہیم دے تے اس طرح فرمایا سا جزا دیندے ہیں جڑے نیک مومن سبحان اللہ جڑے محسن مومن انہوں اس طرح جزا دیندے ہیں انہو من عبادہ المؤمنین سبحان اللہ سادے سالے انہو فرمایا سادے من عبادنا فرمایا سادے انہاں بندیاں دے وچوں آئی جڑے بندے صالح ہون سبحان اللہ سالے بندے دے وچوں ابراہیم آئی انہیں کمال کیتا فرمایا کوئی گناہگار نہیں جی آج کل لوگ مولوی چلے کے جنت وچ اساں چلے ویسو میں کہ والی اتنے اعتبار کہیں تے جنازے دی وصیت کری ونی کوئی خسرا پڑھاوے مولوی نہ پڑھا اس طرح دی بھی گل کیتی ونی نا رسول اللہ دے غلاماں گل ہے نہیں نبی پاک دے غلاماں کس صورت وچ بچ نہیں سکدا یاد رکھی دیندار نال پیار کرنا ہی رب بھی راضی ہوندا تے رب دا رسول بھی راضی سبحان اللہ ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ تعالیٰ نے فرمایا کہ قولاً کریمہ سخی بن کے گال کر والدین اور بعد میرے نبی نے فرمایا کہ جیڑا بندہ صبح ہوئے تے صبح کیا مطیعن للہ اللہ دی رضا دی خاطر اللہ دا مطیع ہوئے فرما بردار ہوئے کہ آگے کیا فرمایا فی والدیہ اپنے والدین دے نال کیا ہے فرمایا اپنے والدین نال پیار کرے اپنے والدین دی عزت کرے تے کیا ہوندے فرمایا اللہ تعالیٰ اندے واسطے اصبح لہو فرمایا بابانے مفتاحانے من الجنت اللہ تعالیٰ دعائیں دروازے جنت دے کھول دیندہ ہے یہ دعائیں ہومن انہاں نال پیار کرے انہاں دی عزت کرے اللہ دعائیں جنت دے دروازے کھول دیندہ ہے آج دا جوان رات ستا پہ اممہ پینی دینی ترے لگی پئی ماں کو نندر اٹھندا پہ آپ چار پہ ستا پہ خبیث تو جو ستا پہ تو ضروری اماں کو نندر اٹھا میں اٹھی مر آپ پانی بھر چا نہیں اماں اٹھی ابا میرے واسطے ایک دیا اٹھی فوت کی تھی گی ابا دا پہ میں وہاں پہ کھیت علی پاسے تو انہی جنادے میں کچھ شرم آن دیا سارے کام ابے نہ کرنا سارے حالات تے دیکھو رسول اللہ دے غلاموں میرے نبی نے فرمایا دو ہومن یہ دعائیں ہومن تو فرمایا اللہ بھلا کرو کہ کیا تھی سی بابان مفتحان من الجنہ اللہ پاک جنت دے دو دروازے کھول دے تو وہی نکان واحدہ فواحدہ اگر ایک موجود ہوئے دوسرا دنیا تو چلے گیا ہوئے قبرستان فرمایا اندر نال بھلا کرے تے اللہ تعالیٰ ایک جنت دا دروازہ کھول دے بھل لگے کیا فرمایا میرے نبی نے فرمایا اصبحا من اصبحا آسیاں للہ او بندہ جڑا اللہ دا نافرمان ہوئے صبح کرے صبح کیتی ہے رب دی نافرمانی کیتی ہے رات کو چوریاں ڈکیٹیاں گزر گئی رات کو فحاشی تے مجرے دے دیں گزر گئی رات کو شادیاں بجانے وچ گانے بجانے وچ
گزر گئی صبح بغیرت بن کے ستا پہ نماز دے قریب نہیں ویندا اللہ فرمیندے رب دا نافرمان ہے سبحان اللہ اللہ فرمیندے رب دا نافرمان ہے رسول اللہ دے غلام کتنا سخت گالی آپ کو آدھا بیٹھا اگر تو سمجھ نہ آوے کہیں کو نہ آوے کوئی کہ شک ہوتا ہے پتہ کرن دے لوگ کہتے ہیں یار مولوی اتنا سخت گلاں کیوں کرن میں کیا آسانی یاد ہے رب تعالیٰ نے فرمایا غافل انسان سوچ تو صحیح کہ تو اگر دنیا تے بقائیں دیتی ہے رب تعالیٰ نے دیتی ہے تو لہذا آخرت وال بن نہیں تو یاد رکھ والآخرت خیر و ابقا آخرت سب تو بہترین بھی ہے تو ابقا باقی بھی آخرت راسیہ یہ مکان یہ دکان یہ محلے یہ شہر یہ محل تے ماریاں یہ دکانہ سب چیزیں ختم ہو ویسن باقی رب تعالیٰ دی ذات راسی ہے جو آخرت دے وچ تو ویسے وہ باقی راسی عمل صالح کرتے تاکہ تیرا رستہ سیدھا ہو سبحان اللہ فرمایا من اصبح لہ عاصیا للہ جس بندے نے صبح کی تھی اللہ دی نافرمانی کرے نے کی تھی رب کو ناراض کیتا فی والدہ اپنے والدین کو اپنے والدین دی وجہ کو فی والدہ اپنے والدین میں مطلب والدین دی وجہ کی رب نو ناراض کیتا تے کیا ہوندے ہوندے واسطے اصبح لہو بابان مفتاحان من النار اللہ تعالیٰ دوہائیں دروازے جہنم دے کھول دیں سبحان اللہ دوہائیں دروازے جہنم دے کھول ویندن جنہیں دوہائیں دروازے جہنم دے کھول ویندن تے ان کانا واحدہ اگر ایک ہوئے اوندا دل لکھائے سی ایک قبرستان ہے بیدہ ایک دا دل چا لکھائے سی والوی فرمایا دوہائیں فرمایا فواحدہ ایک دروازہ جہنم دا کھول ویندن ایسے آبی بول پیا یا رسول اللہ وقال رجل ایک بندہ بولیا این ظالمہ ہو یا رسول اللہ اگر ظالم ہو من ظلم کرن اگر ظلم کرن تو نبی پاک نے فرمایا وَإِنْ ظَالَمَاهُ وَإِنْ ظَالَمَاهُ وَإِنْ ظَالَمَاهُ اگرچہ ظلم کرن اگرچہ ظلم کرن تیرے واسطے حکم کہنے کے والدین دی نافرمانی کریں انہیں دے معاملے رب دے صبر دن تیرا حق بن دے تو اپنے والدین دی عزت والدین دی عزت کر تیرے واسطے ضروری ہے ایسا کیا بیٹھے کریں ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں سے والدین دے احسان ہی نہیں سے جان والدین دے سر دے کتنے احسان آج بھی جتنا بڑا چودھری اگر والدین دی عزت نہیں کرن جاندا میرے والدین نے میرے سے کیا کیتا لیکن جدہ بھی نہ گھننا پوسی کو والد دا مجبوری ہے میں فلانے دا بیٹا ہوں گھن کے دکھا بیدا پتہ لگ ویسے تیری جوانی دا گھن کے دکھا کسے غیر دا پتہ لگ ویسے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلاموں ماں دی عزت کرو میرے نبی دے کول ایک ماں آئی آپ نے مجھے سے چادر بچھا دی تھی کندھی والی آکے مائی بہے گئی سی آبادن گال ہی کریں دی رہے گی میرا نبی بھی کریں دا رہے گیا سمجھ نہیں آندی فرمایا تھوڑی تھوڑی آواز آئی سمجھ نہیں آندی لیکن نبی پاک دے غلاموں جد اماں چلی گئی میرے نبی نے صحابہ نے پوچھا یا خود رسول اللہ صلی اللہ علیہ وسلم پوچھا جان دے آوے یا رسول اللہ اللہ و رسولہ عالم اللہ تے رسول زیادہ جان دے میرے نبی نے فرمایا او میری والدہ ہی جائے میں کو دودھ پلایا دودھ پلاون والے دی کتنی شان ہے سبحان اللہ سبحان اللہ ماں دی کتنی شان سبحان اللہ جیڑی پیٹ وچ پاو اس ماں دی کتنی شان قرآن پاک کی چند اللہ فرمائے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ اسا والدین نے فرمایا وصیت کی تھی انسان کو والدین دے بارے نصیحت کی تھی انسان کو کیا ہے حملتہ امہ فرمایا اون دی ماں نے کو چاہتا اٹھائے رکھا حمل دے وچ فساد فرمایا وہن علی وہن کمزوری تے کمزوری جداں دا تو پیٹ دی گئی کمزوری ایستا روٹی گھٹ دی گئی روٹی گھٹ گئی کمزور ہو گئی منہ تے چھائیاں ظاہر ہو گئیاں فرمایا کہندی وجہ کیوں تیری وجہ کیوں تیری وجہ کیوں ہویا جیڑا تو آج شیشے چاہ کے اپنا حسن تے ناز کرے نہیں یہ حسن جیڑا ہے نا تے کو رب نے عطا فرمایا ہے لیکن بنایا کتھا ہے تیرے ماں دے پیٹ سبحان اللہ شیشے چاہ میں وجہ حسین میں کہتے دا حسین حسن تائیں رب کو قبول ہو سی جیڑا والدین راضی ہو سی فرمایا والدین اتنی شان دے مالک اللہ تعالیٰ نے فرمایا ہوں کہ چاون تے اتنا کمزوری در کمزوری وَفِصَالُهُ فِي عَامَيْنِ فرمایا ہوں کہ 2 سال لگ گئے تیرے دودھ چھڑاونے 2 سال تک دودھ پی لیندی رہے گی آج دودھ مول گھنان ونجا نبی پاک دے غلام ایک مانج تے گاں دا دودھ گھنے 150 روپے دا تے مہینے دا کتنا بندا 4500 روپیہ بندے مہینے دا ایک ماں کو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں ایک ماں پتہ نہیں تو کتنا ٹائم دودھ پی لیندی اور ایک ماں ستی ہوئی بستر دے ہوتے رسول اللہ دے غلامہ اٹھی باندھی ہے تو ستا پیا ہے اگر بیمار ہیں تو بجلی گئی ہے تو پکھا بیٹھی جلیں دی ہے اگر تو بیمار ہے تو ابھی میں سمجھتی بیٹھی ہے میں بیمار ہوں اگر تو سنی جگہ تے پہ ماں چاہ کے ستی جگہ تے سٹ گیتا خود سنی جگہ تے سام گئی او ماں جہاں تو نماز فرض آئی تو اگر پیشاب کر دیتے سردی
دے رات دے وچ ڈھا کے کپڑے ستھرے پا کے رب دا سجدہ کرن دی کھڑی ہے تیرے اپنے کوئی راضی کرن دی کھڑی ہے بچے کو بھی راضی کھڑی کرن دی ہے میں خدا سبحان دی کتنی شان ہے سبحان اللہ اے رسول اللہ دے غلام کدی سوچے اسا بات یہ جوانیاں بس ٹھیک ہے لوگاں واسطے بوتلاں بڑیاں نکل سے نہیں تھو جناب آج تک بوتل پناواں تک کھائیاں کھواواں گھر دے وچ سبزی نہیں دے سکدا بچھا بٹی کر دے بغیرت اس کو بندہ ہے کوئی جڑا بال ہے اپنے گھر دی روٹی نہیں پوری کر سکدا خیر ودے بوتلاں تے کڑھائیاں کھا رسول اللہ دے غلام کتنے اس طرح دے لوگ ہیں ضرورت ہے اج اس گلاں دی انہاں دی گلاں دی ضرورت ہے متھا کو سارے کو عاشق رسول بنائی بینا عشق رسول دا بڑا دور ہے آج تو بڑا پیر میں کو دکھا میں پوچھنا عشق رسول کا کو آدم عشق رسول آدھے کہ کوئی رسول اللہ دے غلام عشق رسول کو آدم جے تن تلواراں ہی لگے وجہ والوی نبی پاک دے سامنے کھڑن چکر کھڑے کرن رسول اللہ درمیان لوگ تلواراں تے تیر مرندے پن ایک جگہ تے تھوڑا جیا نہیں ہٹ دے مت ساڈے محبوب نو لگ پوے اسا تے رسول اللہ دے نام دے اوتے ہائے کوئی جو ہی بکواس ودا کرے سا کو 500 روپیہ دے اسا ویک ویندے مومن ہے ایسا مومن ہے اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام اس والدہ دی شان دے فرمایا تو پیٹ کی پاتے سے 2 سال لگ گئے دودھ چھوڑے نہیں پیا میں نے وال کیا کر تو انشکر لی تو میرا شکر بھی ادا کر انشکر میرا شکر بھی ادا کر والدین کا اپنے والدین دا شکر بھی ادا کر والدین دا بھی شکریہ ادا کر الی المصیر بلنا میرے کو جتھا ہی مر رہے ودا جیڑے تو ایم این ایم پی اے دے کولو ونج باویں جیڑے ملک دے وزیر اعظم تے غدار دے کولو ونج باویں جیڑا غدار کسے مسلمان دے واسطے ہاتھ نہیں چاہ سکدا زبان تو لفظ نہیں کر سکدا انہاں والا مہرہ لگیا کھلا دل فلانے کو جو میں کہ اس وزیر اعظم تو ودا کوئی بے غیرت ہے جیڑا اسلام دی خاطر ایک نہ نہیں گھن سکدا کہ مجاہدین اوتے جہاد کرن دے پر نہ روٹی نہ پانی او ماما اپنے بچے نہ کھوپڑیاں چاہ کے فریاد کنا کرے مسلمانوں اے سارے بچے دے سر دے ٹکڑن کتھا مر گئے وے تسا رات دے تکیے تے ستے پے وے سب بچے دے ٹکڑے رکھ کے گھر چاہیے ایسا مومن ہے یہ کو مومن آدم ایسو سا ایمان ایسو کچھ پڑھا سا ایسو سب سارا ایمان آیا رسول اللہ دے غلاموں یاد رکھا ہے نبی پاک دا فرمان لوگ آدم ایسا کیا کر سکتے ہیں میں کہ تو کیا کر سکتے ہیں سن میرے نبی نے کیا فرمایا آپ نے فرمایا جاہد المشرکین باموالکم وانفسکم والسنتکم فرمایا مشرکین نال جہاد کرو کیڑی شے نال اپنے مالاں دے نال بھی جہاد کرو اپنی جاناں دے نال بھی جہاد کرو جے مال تے جان میسر کائے نہیں دور بیٹھے ہوئے وج نہیں سکدے بحال سینتکم یہ زباناں تے چلاؤ مسلماناں دے حق وچ غلیظ لوگاں دے مخالف جڑے غلیظ لوگ ہیں مخالف انہاں دے مخالف گل چلاؤ اور مسلماناں دے حق وچ بول کے دس دو اسا آ نہیں سکدے زباناں ساڈا تھوڑے نال سبحان اللہ انہاں دا زباناں ہی بند IMF دے قرضدار لوگ کیا کرے قرضدار لوگ یہودیاں دے قرضدار کیا کرے رسول اللہ دے غلاموں پچھلے بار میں عید نماز عید تقریر کیتے میں یہ گل کی میں کہ کوک تے پیپسی پیونا حرام ہے اللہ جانتا ہے رسول اللہ دے غلاموں تیڑا روپیہ 5 روپے جڑے ونن وال جمع تھی کہ روزانہ اسرائیل وندے پر اور اس دفعہ الحمدللہ مسلمانوں نے بائیکاٹ کیتے 26 ارب روپے ترائے جوہاراں دی سیل ہوندی ہے اس دفعہ صرف 2 ارب دی سیل ہوندی ہے صرف 2 ارب دی سیل 5 تو 26 ارب دی سیل کتے 2 ارب دے والا اور انہیں چاندری بھار اندر مسلمانہ بائیکاٹ کیتے 19 خراب دا نقصان ہو چکا ہے اسرائیل میں ایسا وال بھی مسلمان ہو کے بیٹھے انہاں ماما کو دیکھ جڑا ماما کھوپڑیاں چاہیے بدن بالن فریاد کر کرو نہ وہ سادہ بھی کوئی ہے سارے واسطے بھی کوئی بولے سی سبحان اللہ توقع کرنا لے میں خود عمر تقیام ایک بندہ میرے کو آ کے ایک فلسطینی مسلمان بیٹھا میں کو آدھے پاکستانی تا مجاہدین ہون سا کو پتہ لگ دے مجاہدین تا کھا پن جیڑی شاید خبر کی تھی کھا دی بھی فلانی کلونی چا بناؤ فلانا علاقہ چا بناؤ فلانے جگہ اے چا بناؤ فلانے اے جگہ بناؤ یاد رکھیں جس مدرسے تو 5 روپے دے کے راضی کوئی نہیں جس مدرسے میں تو 10 روپے دے کے راضی کوئی نہیں اگر یہ مدارس دین دا کام نہ ہویا تو شاید کہ روڈاں دے آمن والا وقت ضرور ہے لیکن اجاں تک کنجرا نچنا کوئی نہیں کھنا جو مولوی ہیں پائے کسی کنجر نو یا کنجری نو روڈ تے نچا نہیں دینا اس واسطے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلام علماء دی محنت دیکھو کدی میں اپنی حلال کمائی وچوں اے فصلانے چاہتے نہیں کدی ایک گٹو چاہ کے کئی غریب مدرسے دے آیا کر میرا اس شور بھی بڑے اتفاق ہے
میری اما جو مر گئی ہے میرا صرف یہ نہیں کہ کپڑے پہ ہن میں کہ غریب بچی کو لیا جڑی مدرسے دین دے کالا کالا رسول اللہ پڑھدی پئی کئی بچے کو لیا ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں کیوں کہ سارے ضمیر مر چکے کسی دا احساس کوئی نہیں دیا سب تو بڑا گناہ شرک تو بعد کیا ہے میرے نبی نے فرمایا سب تو بڑا گناہ شرک تو بعد ہے کہ اللہ دی مخلوق نال پیار نہ کرنا سبحان اللہ اللہ دی مخلوق تے رحم ایسا کتا کرے کہ اللہ تعالیٰ فرمائے دے وَفِسَالُهُ فِي آمان 2 سال لگ گئے ماں نو دودھ چھڑے نہیں وَالْأَنِشْكُرْ لِي میرا شکر ادا کر والدئی کا اپنے والدین دا بھی شکر ادا کر والدین دا بھی شکر ادا کر اِلَيَّ الْمَصِيرُ ورنہ میرے کو نہیں بھئی جگہ اللہ تعالیٰ نے فرمایا اللہ تعالیٰ نے فرمایا كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ فرمایا ہر نفس نے فرمایا موت نے ہر جان نے موت دا کا چکھنے تے کیا فرمایا وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فتنہ 2 چیزاں رکھ دے سوں ایک شر تے ایک خیر اسا دوہاں نہ لازمے سوں رستے دو دے سوں ایک شر بھی خیر بھی تیری مرضی جیڑے پاسے ونجے لیکن وَإِلَيْنَا تُرْجَعُونَ ورنہ سارے کو نہیں سبحان اللہ وَإِلَيْنَا تُرْجَعُونَ تیاونا سارے کو سبحان اللہ اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں ٹائم ختم شریف دا سامان آ گئے لیکن اتنا میں ضرور آنا یہ مسجداں بنائے نے بھاویں چھوٹی مسجد تے بھاویں بڑی مسجد آباد ضرور کرو دکھاؤ دے ہوئے نماز ضرور کرو کیڑی جگہ دے ہوئے قرآن ضرور پڑھو صبح صبح اٹھو تلاوت کرو چند آیتاں پڑھو میرے نبی نے فرمایا جڑا بندہ ایک قرآن دی آیت پڑھے اللہ ایک اٹھ ذبح کرن دا ثواب عطا فرمائے صحابہ نے کہ یا رسول اللہ اگر ایک بندہ کوئی بندہ 100 تلاوت کرے میرے نبی نے فرمایا اگر کوئی 100 آیت تلاوت کرے تے اللہ تعالی 100 اٹھ ذبح کرن دا ثواب سبحان اللہ ایسا کہ اور دلاں دا زنگ فرمایا کیڑی شے اتار دینی ہے فرمایا رب تعالی دا قرآن دی تلاوت تے بھائی ذکر الموت فرمایا موت دی یاد کہ دلاں دا زنگ اتار دینی سارے دل زنگ آلود ہو چکن سویرے سویرے چھوکرے اٹھتن موبائل تے پر نماز تو بعد مر رہے قرآن پڑھ میں انہاں مولویوں نے یاد ہے جڑے مولوی سویرے سویرے فلانی کتاب چا پڑھو فلانی کتاب چا پڑھ میں کہ نا سب تو پہلے نماز تو بعد رب تعالی دا قرآن سبحان اللہ سب تو پہلے جب نماز پڑھ کے اللہ دا قرآن پڑھتا کہ پتہ لگے تو رسول اللہ سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں یاد رکھے والدین دے فرمایا شکر ادا کرو میرا بھی اور قرآن حدیث جانے فرمایا من لم یشکر الناس لم یشکر اللہ فرمایا جیڑا بندہ لوگاں دا شکر ادا نہیں کردا وہ اللہ دا شکر بھی ادا نہیں کردا ہاں آکھے ودا الحمدللہ الحمدللہ اللہ فرمایا نا میں تیرا شکریہ ادا نہیں کردا اس تو میرا شکریہ ادا کوئی نہیں کردا پیا کیوں نہیں کردا پیا اس واسطے جڑا تیرے دروازے تے کوئی بندہ ایک ایسا بندہ جڑا تیرے تے احسان کرندا رہ گئے اگر کو مجبوری آئی ہے تو ان نال بھلا نہیں کر سکیا تے اون دا شکریہ ادا نہیں کیتا اون دی شکریہ ادا نہیں کیتا لہذا سمجھتا رب دا شکریہ ادا بھی نہیں کیتا اللہ تو دعا اللہ تعالی سونی محفل قبول فرماوے صحیح اللہ کی صاحب دی والدہ مرحومہ دی بخشش فرماوے آمین آخر دعوانا الحمدللہ